واقعی۔ لوکی فیمس ہون واسطے ایتھوں تک آ گئے نیں کہ اپنیاں دھیاں، بھیناں، بیویاں، ماواں سوشل میڈیا دے اتے لے آئے نیں وکھا کے، وئی تاکہ کسے ذریعے اسیں وائرل ہو جائیے۔ اج صرف اکو ای نوجوان دے ذہن دے وچ بہہ گیا کہ میں کسے طریقے فیمس ہوئیاں، بھاویں مینوں کوئی گند مارنا پئے۔ اک بندہ آ گیا سی جی کہ پٹھے آہندا سی، میں 2 مہینے پانا واں، میرا چینل چاڑھ۔ میرا چینل چاڑھ۔ ہاں۔ ٹھیک۔ میں کہیا، چلو۔ میرے کول ڈنگر ای کوئی نئیں، پٹھے توں مینوں پانے نئیں۔ لمبڑدار جی، جے بندہ محنت کر کے، مشقت کر کے، کسے دے پٹھے پا کے کوئی انعام پا لیندا اے، اوہدے چ مہنا نئیں، اوہدے چ کوئی گال الاہمہ نئیں کہ کسے دی نوکری کر کے وی جے کوئی انعام مل جے، کوئی بات نئیں۔ آہ پولیس والے وی نوکر نیں۔ جا، جا۔ سرکاری نوکر نیں، فوج والے، بینک والے یا عہدیداران کوئی وی نیں، ایہہ نوکر نیں۔ نوکری کرنا کوئی قباحت نئیں، مزدوری کرنا کوئی عیب نئیں۔ جے نوکری کر کے مہینے بعد 40,000، 60,000، لکھ، 1.5 لکھ روپیہ تنخواہ آئی جاندی اے تے نوکری کرن اندر، ہاں، ٹھگن دے وچ الاہمہ اے، مہنا اے، منگن چ مہنا اے، لٹن چ مہنا اے، کم چ مہنا نئیں۔ جی، بالکل۔ اے طائر لاہوتی، اس رزق سے موت اچھی، جس رزق سے آتی ہو پرواز میں کوتاہی۔ تسی فیمس ہو گئے او، بڑا ناں بنا لیا اے، مشہور ہو گئے او، ہر پاسے جدھر جاندے او تصویراں کھچیاں جاندیاں نیں، جدھر جاندے او بلے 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 فلانا سٹار آ گیا۔ لنگ، پردہ، عزت اک کوڈی دی نئیں، اوس فیمس ہون نوں کی کرنا؟ اوس مشہوری اتے لعنت اے جیہڑی گندی مشہوری ہووے۔ واہ جی واہ۔ مشہوری ہووے، چنگے ناں دے نال مشہوری ہووے۔ ہاں۔ اوس بلندی تے چڑھ کے کی کرنا کہ جس بلندی تے چڑھدیاں بندہ اپنے معیار توں تھلے ڈگ پئے؟ فیمس ہو گیا بندہ، بڑا فیمس ہو گیا۔ نوجوان بڑے غور نال سنیو، میں تہاڈے واسطے بیٹا بڑی ذمہ داری دے نال ایہہ 50 بندیاں چ بہہ کے تے میاں صاحب دے ڈیرے آ گل کر رہیا واں اور تول کے بول رہیا، غیر ذمہ داری دے نال اور جذباتی ہو کے میں گفتگو نئیں کر رہیا۔ مینوں 1 ملین کمپلیٹ ہوندیاں فیس بک دے اتے 7 سال لگے نیں۔ 7 سال منہ نال آکھن ہوندا اے، 7 سال شاہ جی۔ اور بندے 6 مہینیاں دے وچ کئی ملین کراس کر گئے نیں، 6 مہینیاں دے۔ کیویں کراس کر گئے نیں؟ اوہناں شارٹ وے تلاش کیتا۔ مینوں کوئی کسے نال کوئی دکھ نئیں، کوئی ویر نئیں، کوئی کسے نال مینوں دلوں کوئی رنجش ناراضگی نئیں۔ میرے کول اوہناں فین نئیں کھوہتے، میرے الحمدللہ مکمل برقرار نیں۔ اور مینوں لوکاں جنہاں نے فالو کیتا اے، کس ریزن توں کیتا، میرے بزرگ بیٹھے نیں، آؤندیاں میرے کن دے وچ گل کردے سن پئے۔ دھیاں بھیناں دے وچ بہہ کے، فیملیاں دے وچ بہہ کے، وڈیاں LCDیاں دے اتے لا کے تے آہندے نیں، "چلو اویس دی گل سننے آں۔" کیوں کہ اویس نے گل کوئی ایسی کرنی اے کہ جیہدے وچ کوئی پرانیاں انج وڈیریاں بزرگاں کولوں کوئی گل سنی ہونی اے تے اوہ اویس نے اگے سناہنی اے تاکہ کسے نہ کسے دی اصلاح ہو جائے۔ صرف اور صرف اج دا میرا ایہی پیغام، ایہی سنیہا، ہتھ جڑے نیں، قدرتی اتفاقاً ای جڑ گئے کہ فیمس ہون واسطے کدے وی ایس طرح دا کم نہ کرو کہ تہاڈے واسطے آؤن والے وقت واسطے گال بن جے، مہنا بن جے، ہاسا بن جے، الاہمہ بن جے۔ میرے باپ ساری زندگی ٹیچنگ کیتی، استاد ماسٹر رہے نیں، اور میرے دادے نے ساری زندگی بڑا سوہنا سادگی دے نال، عزت دے نال ٹائم گزاریا۔ اویس اوہناں جمیا ایس واسطے، میرے پیو بچے، کوئی وی والدین نے بچے ایس واسطے اوہ جمدے نیں کہ ساڈا سہارا بنن گے۔ جی بالکل۔ ماپے بچے ایس واسطے نہیں جمدے کہ کل نوں ایہہ بچے ساڈا مذاق بنن دے۔ اج میرے علاقے دے وچ جا کے کوئی بندہ تصدیق کر سکدا اے کہ جے میں اپنے باپ دا ناں پہلاں نالوں زیادہ روشن نہیں نا کیتا تے میں اپنے پیو دادے دا ناں گندا نہیں کیتا۔ واہ جی واہ۔ کوئی ایہہ نہیں آکھ سکدا کہ پیو تے بڑا چنگا سی، دادا تے بڑا، نسل بڑی چنگی سی، آہ وچوں کتھے کوئی گند پے گیا۔ نہ، نہ، نہ۔ سو اج دی گل دا خلاصہ صرف اور صرف ایہہ وے کہ مشہور ہون واسطے کدے وی کوئی ایسا کم نہ کرو کہ کل تہاڈی نسل واسطے مہنا بن جے، لاما بن جے، گال بن جے۔ باقی جیہڑے جیہڑے وی مشہور نیں، میرے کولوں کسے نے کجھ نہیں کھوہیا، میں کسے کولوں کجھ نہیں کھوہیا۔ مینوں کسے نال کوئی عداوت نہیں، مینوں کسے نال کوئی دشمنی نہیں۔ اللہ تہانوں ہور عزتاں عطا فرمائے۔ لیکن جیہڑے لوک دھیاں بھیناں وہا کے تے کمائی کردے نیں، اوہناں لوکاں نوں ساڈے معاشرے دے وچ کی آکھیا جاندا اے؟ ایہہ سوشل میڈیا دے یوزراں نوں وی اور سوشل میڈیا دے سٹاراں نوں وی اور ورکراں نوں وی، ساریاں نوں پتہ اے کہ جیہڑا اپنا لنگ ویچ کے روزی کمائے، اوہناں لوکاں نوں کی آکھیا جاندا اے۔ جے گل چنگی لگی ہووے تے اگے شیئر لازمی کر چھڑیو۔ ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ جزاک اللہ۔ Very good.